بی بی پاک بطول پاک بطول بی بی پاک بطول دے لالاں دی بی بی پاک بطول دے لالاں دی اگلی لائن تے شاہ جی انہوں کہنا نہیں بہنا انشاءاللہ آپ ہاتھ اٹھا کے بولن گے گل ہی ایسی آ گئی ہے کیڑی کہ بی بی پاک بطول دے لالاں دی مل کے ذرا بولو ذرا لالاں دی بی بی پاک بطول دے لالاں دی بی بی پاک بطول دے لالاں دی کیا بات میرے لاجپالا نعرہ حیدری نعرہ حیدری بی بی پاک بطول دے لالاں دی کیا بات میرے لجپالا دی بی بی پاک بطول دے لالاں دی کیا بات میرے بولو ذرا لجپالا دی آواز آئے لجپالا دی کیا بات میرے لجپالا نا اجے بھی آواز نہیں آئی مل کے آواز آئے کیا بات میرے لجپالا میں اگلا شعر ادوں پڑھنا جدوں سارے دی آواز آ گئی او کیا بات میرے لجپالا دی بی بی پاک بطول دے اور اس گھر وچ کوئی تھوڑ نہیں یارو پتہ نہیں کتنے جا کے بولنا تو سبحان اللہ اس گھر وچ کوئی تھوڑ نہیں یارو منگن دی بھی لوڑ لیا یارو منگن دی بھی لوڑ نہیں یارو ایتے رکھ دے خبر بحالہ دے کیا بات میرے لجپالا دے کیا بات میرے لجپالا دے بی بی پاک بطول دے لالا دے کیا بات میرے لجپالا دے بی بی پاک بطول دے دل کسے دا پوری توجہ نال سونا ہے کہ دل کسے دا توڑ دینا ہی دل کسے دا توڑ دینا ہی در تو خالی موڑ دینا ہی در تو خالی موڑ دینا ہی او کی مثال دیوا بے مثالہ دے کیا بات میرے لجپالا دے بی بی پاک بطول دے لالا دے کیا بات میرے لجپالا دے بی بی پاک بطول دے اگلا شعر میں تار شاہ جی المو کر کے پڑھنا ہے تو توڑی سبحان اللہ سننی ہے شاہ جی یزیدی ٹولا آج بھی روے کیوں کیونکہ آج بھی حسین پئی ہو اٹھ کے بھی سبحان اللہ آکھو نا پھر بھی داد تھوڑی ہے دوبارہ سنیا جے شاہ جی یزیدی ٹولا آج بھی روے کیوں
اج بھی حسین حسین پئی ہو اج بھی حسین حسین پئی ہو باوے گل کئی سو سالاں دے کیا بات میرے لجپالا دے بی بی پاک بطول لالا دے کیا بات میرے لجپالا دے جس بندے نے اس بارگاہ دا ادب کیتا ہے سنیا جے ذرا پھر اللہ نے مقام کی دیتا ہے کہ ادب جنید کمال دا کیتا شاہ جی ادب جنید کمال دا کیتا ادب نبی دی آل دا کیتا ادب نبی دی آل دا کیتا پھر پائی شان رب کو کمالا دے کیا بات میرے لجپالا دے بی بی پاک بطول دے 18 منٹ ہو گئے 4 تے 2 کنے ہوندے نے 6.5 منٹ رہ گئے اچھی بولو سبحان اللہ پورے ٹائم پہ انشاءاللہ مائک چھڑ دینا ہے آؤ سمندری روڈ رہن والے ہو شاہ صاحب دی میت وچ رہن والے ہو آؤ حسین دا تعارف کرا کے جانا چاہنا وا رسول نانا بابا علی نا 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 بھائی سبحان اللہ تھوڑی ہے اچھی بولنا پڑے گا علی دا نام لینا ہے تو گج کے لینا ہے میرے نبی دے صحابہ فرمان دے لے توجہ نال سنیا جے شاہ صاحب نو تسی سن دے رہندے ہو شاہ صاحب کو اسی پڑھے آئے تو شاہ صاحب دا سبق جڑا لے آئے اسی سنانا چاہنے ہیں میرے نبی دے صحابہ فرمان دے لے جدو کسے کمینے نو لبن دی لوڑ پیندی سی یا کوئی کمینہ ویکھنا ہوندا سی اے ویکھنا ہوندا سی اے کمینہ اے کہ نگینہ اے ہونا ہی پتہ لگ جائے گا کہ الحمدللہ سارے نگینے آئے بیٹھے ہو میرے نبی دے صحابہ فرمان دے جدو کسے کمینے تے نگینے وچ فرق نہ ہوندا سی علی دا نام لے لیندے سا جڑا خوش ہو جاندا سی پتہ لگ جاندا سی اے نگینہ ہے آؤ پھر حسین دا تعارف کرا کے جانا